مستر مشتاق پہلوان سورہ میں آنی ماما پہلوان چیمپئن لاہور حاجی محمد صدیق پٹھا حاجی ماما پہلوان پٹھا حاجی محمد صدیق پہلوان حاجی محمد صدیق بیگل صاحب دیکھ رہے ہیں عزیر خان سٹوڈیو دیسی کشتی کا پاکستان کا نمبر ون چینل عزیر خان سٹوڈیو فخر ملتان حامد علی خان استاد شابش شابش وفد کرتا بیلا ایک دو ترہ دسمبر بروزی وفد کرتا عمران دسی دا بیلا بروز جمعہ ہفتہ اتوار بڑے زور دے نال اجلا چلو ڈی جی خان روڈ تے نصر گلہ گدام مظفر گڑھ بڑا بہترین سلانہ میلہ ہوندے نے عمران خان دستی کروے دے تے وڈی چوڑا حضرت ساول جکھن پہلوان شیر پاکستان تے اوندے نال آصف پہلوان گاڑی وان بڑی بہترین جوڑا عدنان پہلوان ڈیرالا شیر پنجاب معصف پہلوان نیازی فخر بکھر بڑا بہترین میلا حسین خان گڑھ باہوگام دستی والا ماما لاہور اوپر ہے جیو جیو پہلوان جیو بابا کاکا پہلوان سادی تھوڑا کھلے ہو جیو بھائی جیو جیو ماما پہلوان لہوری اپنے دا عزمید پر رانا عادل پہلوان پٹھا اس
استاد حامد خان ملتانی دے I'm up.